دنیا امامت آل محمد تے رک ویندی تاں ٹولے نہ بندے۔ کجھ چیزاں دعویٰ ہوندیاں جیہدی دلیل کوئی نہیں ہوندی۔ اساں علی علیہ السلام توں لے کے حجت تک 12 ہادیاں تے ایمان رکھیا، ایہہ 12 معصوم امام ہن۔ وت ٹولا وکھرو ونجے ہا، کوئی آکھیا ہک ہتھ اتاں کر لو تے ہک ہیٹھاں کر لو۔ 12 جوان بلیندے ہکو جئے ہن، خون ہکو، تطہیر ہکا۔ آخر کوئی بیماری تاں مخلوق وچ پئی ہے۔ آؤ دین مڈھوں شروع کراں۔ ایہہ ہویا ہی کے؟ لوہار دا مقابلہ کرنا ہووے نا، سنارے نال نہیں بندا۔ لوہار دے مقابلے لوہار بہاونا پوسی، سنارے دے مقابلے سنارا بہاونا پوسی۔ لوہار داتری تیار کر کے تے 500 لیندا، جو مقابلے چ 200 والا آ ونجے تے 500 لون والا آپے دکان بند کر کے گھر وگ ویسی۔ پھر ایہہ ویکھو بھئی، ایہہ لباس بدل کے کون آیا اسلام وچ؟ کیونکہ جتنے تائیں تبادلہ اوہو جیہا نہ ہووے، بندے کداں اعتبار کریندن؟ میں مستقیم گولنی ہووے، میں مسیت تے وینا، مینوں کیا پتہ جماعت کراون والا کیہو جیہا۔ تصدیق ہے نہ جنگ ہے، نہ لڑائی ہے، محبتاں اپنی جا تے۔ اسلام پچھو، شروع لا الہ الا اللہ توں پیا ہوندا ہے اسلام۔ اس مجلس توں بعد سمندوانے والا دے ہک پیغام لے ونج، تینوں چھوٹا حضرت لبھے تے بھاویں وڈا لبھے، ہر کہیں نوں بلا بلا کے پچھیں، شروع تاں ہویا ای لا الہ الا اللہ توں، مکا کیندے اتے؟ تینوں پورے دین چ نہ دس سکسی جو مکا کتھے۔ جس تے مکا ہے نا، اوہ تے انہاں دی مخالفت دا سبب ہے۔ الیوم اکملت لکم دی آیت ہی اس لے آئی ہے جلے رسول علی دا ہتھ نپ کے آکھیا، رسالت بچاون کان پیا آں، من کنت مولاہ۔ نعرہ حیدری۔ واہ واہ۔ جنگ دی سمجھ نہیں لگی۔ اساں جلے جلوس کڈھنے آں، کدی کہیں آکھیا ہے مجلس توں بعد آ جلوس نکلیا ویندا ہے۔ کہیں دا ناں چا کے آکھیا سے اساں اوہدے خلاف پئے کڈھنے آں؟ بولو۔ ادامیاں دی رات دینہہ جیہڑا تساں ٹردے ہو تے ماتم کریندے ہو تے زنجیر مریندے ہو، کنڈ ساڈی، خون ساڈا، خرچ ساڈا، پیڑ اونوں۔ کیا طرز منافقت ہے بھئی، میں آپ نوں مرینا تے اوئے او کریندا ہے۔ توں میرا ارمان نہ کر۔ علی نوں منن توں بعد مطمئن ہی ایڈا تے میری مدد نہ کریں۔ واہ واہ واہ۔ ایمان رکھیا ہے ایمان دے اتے۔ رسول جنگ چ آکھیا، کل ایمان جا رہیا ہے۔ کنڈ ویکھ کے داد نہیں دیونی، سردی ایڈی ہے نا، اللہ دے ناں تے میں ہتھ جوڑی کراں، وچوں ہتھ کڈھنے ہی نہیں۔ میں سجو نہ میں گزرا دشمن، پھر سنو۔ کنڈ ویکھ کے رسول آکھے، کل ایمان۔ واہ واہ۔ کدوں ویکھ کے آکھیا؟ کنڈ ویکھ کے آکھیا، کل ایمان، کل کفر دے مقابلے جا رہیا ہے۔ قرآن آہدا، یہ اندھے ہیں، آنکھیں ہیں دیکھتے نہیں، دل ہے سمجھتے نہیں، یہ گونگے بہرے ہیں، کان ہیں سنتے نہیں۔ کنڈ ویکھ کے جیہڑا کل ایمان لگے، اوہدا چہرہ کیویں رب ہے، وجہ ربی ناز۔ کنڈ ویکھ کے۔ کیا بات۔ اگے علی نال مقابلہ ٹھاندا ہی نہیں۔ ایمان والے دا کیویں مقابلہ ہو سکدا کل ایمان نال؟ مومن دا کیویں مقابلہ ہو سکدا اے امیر المومنین نال؟ او قرآن آہدا، بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذلک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین۔ قرآن سن لئی سا۔ شیعہ ذاکر بنیاں بنائیاں گلاں کرے نیں، قرآن پڑھدا پیا۔ ایہہ تیرے قرآن چ آیت ہے نا۔ ذلک الکتاب لا ریب فیہ، ایہہ تے شک ہی کوئی نہیں۔ ہدی للمتقین، متقیوں کو ہدایت کرتی ہے۔ اس توں پچھ بھئی توں کہیں دے پچھوں ودا ایں؟ جئیں نوں ویہندا اے نا، چمڑی چٹی رتی ہو گئی، حضرت نورانی لگدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیوں جہنم ونجو اے؟ تینوں قرآن ہدایت پیا کریندا متقی دی۔ ایہہ متقیاں نوں قرآن ہدایت کریندا اے۔ متقی بن نہیں سکدا، آکڑیا بندہ۔ متقی بن۔ اگر تیرا دل اے مینوں قرآن ہدایت کرے، تیل نال چوپڑیوݨ نال نہیں کریندا۔ متقیاں نوں ہدایت کریندا اے۔ متقی نہیں بندا۔ کتھے آکھیا؟ میں کوئی آکھیا تہانوں قرآن شیعیاں نوں ہدایت کریندا؟ آکھیا میں؟ سنیاں نوں کریندا، اہل حدیثاں نوں۔ بلے ٹولا تاں توں بنیا ودا، قرآن دا کیہڑا جرم اے؟ قرآن دا ہادی اے، ایسا ہادی اے، خاموش ہادی اے۔ آہدا میں تینوں ہدایت کریساں۔ ماشاءاللہ۔ توں متقی بن۔ نہ متقی بندا اے، نہ متقی گلیندا اے۔ آ میں تینوں دساں متقی کیویں ہوندن۔ توں اذان ساڈی کوئی نہیں سنی؟ امیر المومنین و امام المتقین۔ علی متقیاں دا امام اے۔ متقی بننا نہیں، متقی ہونا اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات۔ قرآن ہدایت کریندا اے جے بندہ متقی ہووے۔ ایویں کل شیعے اکٹھے نہیں آہندے، علی ساڈا امام اے۔ بھائی، مگر کیوں تنگ آ کیتا نے؟ علی مولا تاں اذان وچ توں نہیں سندا، میں متقیاں دا امام ہاں۔ قرآن متقی نوں ہدایت کریندا اے، علی متقیاں دا امام۔ آؤ اس اگلی آیت پڑھیے۔ الذین یؤمنون بالغیب، جو غیب پہ ایمان لائے، متقی دی پہلی طرز۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دنیا دا کوئی ٹولا وکھا جنہاں دا کوئی غیب ہووے سوائے شیعہ دے۔ کلِ ایمان نعرۂ حیدری۔ خوشنودیٔ امامِ زمانہ بلند تر صلوات۔ بہت جیو۔ بڑیاں لڑائیاں لڑ لئیاں نیں۔ میں لے چل، میں تیرے جیڈے حضرت کول وینا، توں اسے توں دین لے، میں اسے توں لے لیساں۔ ماشاءاللہ۔ یاری جو تیرے نال، توں جدھر لے لیسیں، لگے ویساں۔ توں ساریاں دین دیاں پچھیں، میں ہکا پچھساں۔ حضرت صاحب، تیرے آلی طرز دا جو اسلام لواں، میں ہکا گل پچھنی اے، سنا، توں کامیاب ہو گیا ایں؟ یار، ایہہ جن بندے چپ کر گئے، اوہ کی ہویا نے؟ سٹیج سیکرٹری بیٹھا، میں کہیا، بھائی جی، مینوں نماز پڑھوا۔ جی آؤ، اگوں میں پچھاں نہیں بھئی تینوں آندی اے؟ ماشاءاللہ۔ ہن ہس پئے ہو کہ چپ کر گئے، کی چپ تساں؟ جیہڑی شے کہیں توں لوݨ ونجی وے، پہلے پچھیندا بھئی تیرے کول ہے؟ چلو، انج نہیں، آؤ چلیے کپڑے والی چنگی دکان وڈی تے کھلو کے پچھاں، سنا بھائی، بھنڈیاں ہن؟ چلو، میڈیکل سٹور تے وینے آں، ونجنا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیہڑی دوائی؟ دوائی نہیں لینی بھائی جی، میں لیدر دی جتی لینی اے۔ اوہ آکھسی انھا ایں، ایہہ سٹور دوائی والا اے، پچھدا جتی اے۔ توں انھا نہیں، دین لوگاں توں پچھنا اے، علی توں نہیں پچھدا۔ نسبِ رسول توں نہیں پچھدا، ہدی للمتقین۔ بتول دا مہینہ اے۔ سنویندے پچھدے کاشن، سندے کاشن، مہینے ای نہیں ویہدے۔ ماہ رمضان وچ جو 15 شعبان دا جشن شروع کر دیوے، بندے کے آکھسن؟ بھائی، آندا کجھ نہیں۔ بھائی، علی پڑھن کان دل لا تے سانوں بندے آہدن، علی نہ پڑھو، باقی ہر شے پڑھو۔ توں آپ بہہ کے کہیں دے اندر خدا پکڑیں نا، اپنے اندر بہہ کے سوچیں، کینوں پڑھائیں جینوں قیامت تائیں پڑھیا جا سکے۔ جیہڑے بندے دا ہتھ اچا نہیں اٹھیا، ٹھیک تے ہے نا؟ اج تہاڈے ہتھاں نوں خیر ہے؟ نہیں تے نہیں لگدا بھئی تہاڈے ہتھاں نوں خیر ہووے۔ میں کہیں دے فضائل پڑھنا، میں سمندوانہ بڑا ذاکر ہے۔ کتنیاں کتاباں میری شان وچ لکھسو، دو صفحے ہی نہیں بندے۔ اچھا، جیہڑی شان ہی لکھسو، میری ذاتی نہ ہوسی۔ نہیں، میں دوئے طریقے نال سمجھاں۔ تعریفاں ترے طرز دیاں، کتنی؟ جیہڑی چوتھی تعریف ہے نا، او انہاں دی اپنی ہے کائی۔ پہلی تعریف حمد ہے۔ بے شک۔ حمد اس نوں آہدن جیہڑی کہیں دی دتی ہوئی نہ ہووے۔ ایہہ گل یاد رہسی۔ حمد اللہ دی اس تعریف نوں اکھیندا ہے جیہڑی کہیں دی دتی ہوئی نہ ہووے۔ دوئی تعریف نعت۔ نعت رسول دی شان ہے، ایہہ دتی ہوئی ہے اللہ کریم دی۔ قصیدہ علی تے اوہدی اولاد دا، ایہہ وی دتا ہویا اللہ تے رسول دا۔ چوتھی تعریف دس۔ چلو میں ہک وچ لے کے بہہ رہنا، تساں ہک دو مشورے نال دس۔ توبہ کر۔ اساں اس اللہ نوں منینے آں جیہدے سجدہ محمد تے علی و بتول کرن تاں پتہ لگے کوئی ایہو جیہا تاں ہے جینوں ایہہ جھکدا ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ ماشاءاللہ۔ دو چار بتھیرے بول پون تے نہ ویکھیں نا، بولیندے نے بھئی رب ہے۔ ہوا گھل پوے تے رب ہے، چن چڑھے تے لہے رب ہے، بندہ مرے تے جیوے رب ہے۔ علی مولا توں پچھو نا، رب ہے؟ فرمیندے ہاں ہے۔ کیویں؟ میں جو ہاں۔ انہاں دے ہوون تے رب ہے، انہاں دے سجدے توں خدا ہے۔ توں مسیت چ آکھدیں، کٹھا باہر ہیں تے توں آہنا میرے سجدے چوں خدا ظاہر ہے۔ او توں جتنا مسیت چ بہیں نیک ہو سکنا ہے۔ ماشاءاللہ۔ توں انما یرید اللہ دے زمرے چ نہیں آوندا، او صرف محمد دی اہل بیت۔ قرآن دا بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر۔ ہم نے تمہیں کوثر عطا کیا۔ ماشاءاللہ۔ بتول دے ناں دا مہینہ ہے۔ بس اتنے فضائل علی کافی۔ دو سطراں بتول دیاں سنو تے مصائب شروع کراں۔ ہم نے تمہیں کوثر عطا کی۔ کی عطا کیتا ہے؟ اس عطا کرن توں پہلوں تاں پچھو کی ہائی جو اللہ کوثر عطا کیتی؟ عرب دے بدو آکھن لگ گئے، محمد نعوذ باللہ ابتر ہے، ایہدا کوئی پتر نہیں۔ ایہدے بعد ساری دنیا مسلمان جیہڑے کلمہ ودے پڑھدے نے، سارے کول آوے، سارے آوے جن ساڈے کول۔ جدے دی دستار والا ہی کوئی نہیں ہونا، دین دسن والا ہی کوئی نہیں ہونا۔ ایہدا مطلب ہے جتنے تائیں رسول دا کوئی پتر دستار بنھن والا نہ ہووے تاں دین وٹی سکدا، جے توں جیندیاں ہی کہیں ہور توں ودا لیندا ہوویں۔ ایہہ میرا مولا جیہڑے نہیں پئے بلیندے، انہاں نوں تاں ذاکر بنا۔ اے تے شالا پڑھن والے، اے اتھے ونج پڑھن جتھے چپ ای نہیں ہون جیویں اے۔ کھلے ایمان، نعرہ حیدری۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ حیدری۔ صلوات۔ حسینیت زندہ باد۔ یزیدیت مردہ باد۔ یزیدیت مردہ باد۔ اہل بیت دشمن تے لعنت۔ اہل بیت دشمن تے لعنت۔ پاک دے دشمن تے لعنت۔ پاک سیدہ دے دشمن تے لعنت۔ نعرہ صلوات۔ جیہڑے کافراں آکھیا نا، مشرکاں، کہ محمد تے پتر کوئی نہیں، اس توں بعد سارے مسلمان ساڈے کول آ ویسن۔ مطمئن ہو ونجو، پتر تے ہے کوئی نہ جیہڑا دین چلاوے، دستار بنھے۔ میں سوچیا بھئی آیت توں ہٹ کے جیہڑی اے تبصرہ کیتا گیا نا، گل تے چنگی ودھیا لگدی ہے، ہن ہووے نہیں نا تاں اللہ دے جو 10، 12 بیبیاں ہن رسول دیاں، ہک ہک بی بی نوں پنج پنج پتر دیوے۔ سید پریشان ہو۔ خالق دیسی، او تے کم نہ بنیا۔ اللہ سائیں، توں پتراں دے مقابلے چ پتر دے مصطفیٰ نوں۔ جیویں کافر ہسدے پئن رسول تے، اساں وی ہسیے کافراں تے۔ خالق آکھیا، پتراں دے مقابلے چ پتر دیواں۔ اے کیہڑا مقابلہ ہے؟ میں کریم اللہ دیساں ای دھی تے ایہو جہی دیساں جو کافراں دے منہ مڑ لیساں۔ سبحان اللہ۔ تساں میں نیاز دیو تے مینوں بانیاں نوں سڈن دی لوڑ ہی کوئی۔ تیرا دشمن بے اولاد رہے گا۔ تیرا دشمن۔ قرآن آہدا، انا اعطیناک الکوثر، ہم نے تمہیں کوثر عطا کی۔ اعطینا، اعطینا مزدوری دا صلہ نہیں ہوندا۔ رسول توں کوئی دیہاڑی کر کے نہیں لے رہیا، میں تینوں عطا پیا کرینا۔ عطا کینوں آہدے؟ سارے میں ادھر ویکھسو تے میں سمجھائیساں۔ عطا آہدن ایہو جہی شے اپنے کولوں تحفے چ دیونی، جیہو جہی پچھے کائی نہ ہووے۔ جیہو جہی پچھاں کوئی نہ ہووے، اوہنوں تحفہ آکھیندا ہے۔ جینوں دیویوے اس تے ہی اگاں کائی نہ ہووے۔ ہک ایہو جہی دتی سو، اعطینا، ہم نے تمہیں عطا کی کوثر۔ میرا اللہ جو جیہڑا آہدیاں تیرا دشمن بے اولاد رہسی۔ خالق منہ توڑ دتا انہاں دا۔ تعریف کے کیتی اس؟ محمد، تیرا دشمن، سبحان اللہ، کیا بات۔ تیرا دشمن بے اولاد رہے گا۔ چلو، انج نہیں سمجھ آئی تے ہور ترتیب نال۔ 11ویں امام دے دور اک بندے اکٹھے ہو کے ٹولا آ گیا، یا ابن رسول اللہ، ہک مصطفیٰ دا دشمن ہے، پتر چاہی ودا ہے تے پورے مسلماناں دے بوہے تے ہتھ ودائی، نشانے کول ودا، نشانے کول ودا، ویکھو مینوں اللہ پتر دتا ہے، تہاڈا قرآن کتنا سچا ہے، دسو، اے میرا پتر ہے۔ ماشاءاللہ۔ رسول دے پتر آکھن، میرے کول لے آؤ، میرے سامنے آکھے میرا پتر ہے۔ لے۔ کدے میں نہ سڈیا کر، کوئی ذاکر ہی ہو جا ریٹھا نا جیہڑا روک کے میں نہ سڈ۔ نہ سندے، نہ سمجھدے، اچھا، جو سن سمجھ لیندے، انج ویسن۔ مینوں کائی نہیں کریندے۔ جی ہاں، جی ہاں۔ واہ، واہ۔ لایا میرے سامنے، او تے پتر لیندا نس گیا۔ یا ابن رسول اللہ، کل کوئی ہور ہی دشمن اٹھی سکدا ہے۔ آکھدے نے میرا پتر ہے تے میں رسول دا دشمن ہاں، کی جواب دیساں؟ کیا نبی دے پتر جواب دتا؟ ککراں انہاں بندیاں دیاں ضداں توں اے گلاں منبر تے کرنیاں پئیاں۔ نہیں تاں ضرورت کئی ہے؟ معصوم فرمایا، جیہڑی حکومتاں دی ضرورت ہووے، گھر دے بندے گول لیندے ہو۔ ماشاءاللہ۔ جیہڑا دین تے مشکل بنے، نبی دے بوہے تے آ ویندے ہو۔ کیا بات۔ ہاں آقا، کوئی جواب تے دیو۔ فرمایا، جا، کائنات نوں دس دیو، قرآن ایہہ نہیں آکھیا۔ قرآن دا کہ تیرا دشمن بے اولاد رہے گا۔ ایہہ تاں نہیں آکھیا تیری دشمن، تیری دشمن۔ سیانے ہو جاؤ۔ کیا بات۔ ہم نے تمہیں عطا کی۔ کیا؟ کوثر عطا۔ اک ہی اللہ نے کیا جوڑ بنایا، گھر نبیاں توں چا بنوایا سی۔ کدھ پڑا تے نواں بوہا لوا کے ولی نے ولی نوں اندر چا گھلیا۔ اک ولی نے دوئے ولی دا راہ بنایا ہے۔ نال آلے ولی نوں آکھیا، ہن ونج کے اوہنوں چا لیا، پتہ لگے دتا ہی ولی اے، لویڑی ولی گیا۔ کیا بات، کیا بات۔ کلِ ایمان، نعرہ حیدری۔ کیا بات۔ بندے ہن کعبے ونجو نا، میرے دل میں ٹھڈی ٹھڈی نہ بنائے، پالا ہی ہے، سردی ہے، تہانوں ہی نہ بولنا چلنا پوے۔ مینوں ہی نہ، بڑی تکلیف ہے بھائی جی، ایڈی ٹھڈ چ بندہ کیویں بلائیے؟ اندیاں کعبہ بنا کے اوہدا غلاف ایڈا لما چولا سیتا ہے نا کعبے دا، دھیاں ویکھسن پورا ہیٹھاں تائیں بند کر دتا نے۔ کیوں؟ اگر چولا رہ ونجے ادھ تائیں، تو او جا نظر آندی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جتھوں علی دی ماں گزری ہے۔ مطلب کوئی شیعہ آیا ودا ہووے تے ہتھ کر کے چا آکھے، اے جا آئی جتھوں ولی دی ماں لنگھی۔ کیا بات ہے۔ یہ قربانی نہیں ہے، قربانی، قربانی، قربانی۔ سب کو چکر میں ڈال رکھا ہے۔ کیا بات۔ سب کو۔ ویکھیا نہیں کدی؟ قربانی تے باہروں کعبے نوں چکر لیندے تو سب کو چکر میں ڈال رکھا ہے۔ کیسا کعبہ میں لال رکھا ہے۔ کیا بات، کیا بات۔ چشمِ بد سے نہ کوئی دیکھ سکے، اس لیے پردہ ڈال رکھا ہے۔ چشمِ بد سے۔ کیا بات۔ واہ واہ۔ ہاں، أعطیناک الکوثر، ہم نے تمہیں کوثر عطا کیا۔ گل سنو، میں اک بندے ڈٹھا، جوان سارا ہووے، 18-20 سالاں دا، تے انج ویکھے۔ میں آکھیا، جوان بندہ ہے، پتر تینوں کی ہویا ہے؟ او کہندے، میرے دادے دی اک دادی آئی ساڈے خاندان وچ۔ اوہدی کوئی اکھیں تے اثر آئی ہوسی، جو جیہڑے ہی جمیا ہے نا، اساں ساریاں دی اکھیں تے اثر ہے۔ میں آکھیا، دادی انھی ہووے تاں نسل انھی ہو ویندی ہے، جے دادی بتول ہووے تاں اولاد کی؟ زیادتی پئے کریندے ہو، ساریاں نوں نہ کجھ کرنا پوے۔ بر عظمت سیدہ بلند تر صلوات۔ کیا بات، بہت۔ بتول دی شان۔ کیا بات۔ دیکھو، پہلی بتول دنیا تے گزری ہے بی بی مریم۔ او قرآن آہدا ہے، مریم پالن واسطے زکریا ضروری ہے۔ او اللہ سائیں، ایڈا وڈا خاندان ہے، کوئی مائیاں چا پلیسن۔ اللہ کہندا، میری مریم پاک ہے۔ کیا بات۔ لہذا پالن والا ہی پاک ہووے۔ یعنی میری مریم صلوات اللہ علیہا، سلام اللہ علیہا ہووے، تے پالن والی دا علیہ السلام ہووے۔ اللہ سائیں کیویں؟ خالق آکھیا، زکریا علیہ السلام ہے۔ نبی پاک ہے۔ میں بتول بھیجی ہے، نبی پالے۔ اچھا، مت کے ہوندا سی بھئی سمی رے مزدوری تے ونجن نا، جناب زکریا باہروں تالا مار ویندے ہن۔ شام ویلے آوے نا تے ایہو جہی موسم وچ، پوہ ماہ دے وچ، تازے اتوں لتھے ہوئے امب آئے پئے ہوون نا۔ تازی پنڈ اتوں کھوویں آئی پئی ہووے۔ نبی پچھیا، بیٹی، میں تے ایہو جہی شے کوئی نہیں آندی، ایہہ کدوں آئی ہے؟ زمین در ویکھ کے شرما ونجے، آکھیا، وہ جسے دیتا ہے بے حساب دیتا ہے۔ بے حساب۔ بتول پالی ہے زکریا علیہ السلام۔ اگر ایہہ غلاف، ایہہ سیٹنگ، ایہہ فرش تینوں پسند ہے، بتول پالن واسطے زکریا ضرورت ہے، تو بس اگلا سوال ایہہ ہے، محمد پالن واسطے ابو طالب کیوں ضرورت ہے؟ کہیں دی وجہ توں جنگی مجرم نہ بن۔ نماز رب دی ای، کہیں دی نہیں۔ قبول ہی اسے کرنی ہے۔ ایہہ تیرے سجدے سدھے کعبے نال ونج ٹکراندن، اس توں بعد قبول ہوندن۔ بن چھوڑ دی جنگ تینوں مولوی دا محتاج کر دتا ہے۔ الا لیعبدون تیری زندگی آئی، پتہ ہے توں کدھر لگ گیا؟ تیری تخلیق دا مقصد آئی عبادت۔ مولا علی کول اک بندہ آیا، یا علی، میں رب بن سکنا؟ فرمایا، بڑی گل ہے جے کدی بندہ ہی بن ونجے۔ ایویں چلکیا ودیں توں۔ بڑی گل آئی جے کدی بندہ بن ویندوں۔ توں رب بنن لگ گیا۔ توں عبادت کر، تیری آخری منزل ہے پل صراط توں لنگھنا۔ جیلے پل صراط توں لنگھسیں نا، ہن لکار اتے کر تے لک پا۔ میں آپ ایویں نہ کر کھلو۔ خدا دی قسم، جتنا لک سکنا لک لے۔ پل صراط عبور کر کے جے لگیا کھلوسیں، تیرے میرے درمیان قرآن ضامن ہے، اگر ایہہ سوال نہ ہویا تو میں جنت ہی نہ ویساں، تینوں دے آؤساں۔ کھلار کے تینوں ملائکہ پچھسن، رک جاؤ، آخری سوال کرنا ہے۔ آکھسیں میں دنیا تے اوکھا رہیا، وت مر کے قبر چ اوکھا رہیا، میں مڑ حشر چ اوکھا رہیا، ایڈا اوکھا پل توں لنگھ کے آیا، ہن کے پچھدے ہو؟ ملائکہ آکھسن، اللہ چاہندا ہے سوال کرو ولایت علی ابن ابی۔ کیا بات۔ مڑ علی دے پچن واسطے اتھے توں ٹینکیاں خون دیاں باہر رکھو تے نال سرنجاں لڑکیاں کھڑیاں ہن۔ بھئی حضرات مجلس تے آؤ، ٹینکیاں خون دیاں بھرا لو جسم وچ۔ بھرائیسو؟ ہنے پتہ لگ نہیں گیا۔ بلڈ گروپ رلے تے لوائی، نہیں تو فوت ہو ویساں۔ بلڈ گروپ نہ رلے تو توں مفت والا خون ہی نہیں لیندا۔ ولایت علی وی انج خون دے معیار تے پچدی۔ ایمان، نعرہ حیدری۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اتنے فضائل کافی ہو گیا۔ تقریباً میں 35 منٹ پڑھ چکا ہوں۔